آ جڑا الف لام میم انہاں دا کسے ترجمہ نہیں کیتا، سارے الف لام میم دی جگہ ترجمے چ الف لام میم لکھیا، پر آری باللہ لوگا پتہ کی آکھے، انہاں کہا آ جڑی الف ہے نا، جدو کملی والے اپنی زلفاں نو ترشواندے سن نا تے کناں دے درمیان تک اے اس طرح حجامت کرواندے سن، کٹنگ کرواندے، اے اس طرح کر کے نا کان دے درمیان ایتھے تے او زلفاں دے کنڈل ختم ہو جاندے سن، زلف ہو جاندی سی سیدھی تے او بن جاندی سی الف، تے جدو تھوڑے دن حجامت بنوایا ہو جاندے سن تے زلفاں چ چھوٹے چھوٹے کنڈل پینا شروع ہو جاندے سن، او بن جاندی سی لام، تے جدو زلفاں ود کے آ موڈیاں تے اوندیاں سن تے وچ کنڈل بن جاندے سن، او بن جاندی سی میم۔ او کیڑا قرآن پڑھ کے محمد دی توہین کرنا، تیرا تے قرآن ہی محمد دیاں زلفاں تو شروع ہوندا ہے، کیڑا قرآن پڑھ کے محمد دی توہین کری جانا، تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو شروع ہو رہے ہیں۔